اتے شاہ حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اے سلام ہن آخری بار دائے تیری گودی اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربل تخت اسوار دائے آخر وقت بیان پہنچیا لکھیا جو تقدیر نوشتیاں نے دیاں جدوں رسول دیاں بار آیاں لیاں اکھاں میٹ فرشتیاں نے پنچھی مار اڈاریاں غیب ہو گئے پنچھی مار اڈاریاں غیب ہو گئے ہورا تڑفیاں عرش عظیم کمبیا بندے بشر کی پتھر بھی رون لگ پہ روزہ پاک جا در یتیم کمبیا امام علی مقام اپنے نانا جان دے روزہ انور تے حاضر نے ہاتھ جوڑ امام نے عرض کی تھی تیرا پیارا حسین ذیشان چلیا تیری مہر نبوت تے بہن والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا ویکھ زینب سکینہ تے شہر بانو نالے اکبر عباس جوان چلیا اساں پھر مسافر آنا نہیں تیرے دین تو ہون قربان چلیا 27 رجب 60 ہجری نو مدینے چ روانگی 4 شبان 60 ہجری نو مکے چ پہنچ 4 مہینے آپ مکے دے اندر ٹھہرے شبان رمضان شوال اے 4 مہینے ٹھہرے اور ذوالقعدہ ذوالحجہ دی 3 تاریخ نو امام علی مقام مکے تو کوفے دی طرف روانہ ہو گئے لیکن روانہ ہون تو پہلے آپ نے حضرت امام مسلم بن عقیل نو اگلے حالات دا جائزہ چاہنا اس سے روانہ فرمایا امام مسلم بن عقیل نو اور جدوں اے بات بھی امام علی مقام دی فراست تے مبنی ہے کہ آپ نے کسی صحابی رسول نہیں بھیجا اہل بیت نبوت فرد اپنے چچا زاد بھائی امام مسلم بن عقیل نو بھیجا کیوں امام مسلم بن عقیل گئے حالات ٹھیک سن انہوں نے خط لکھا کہ آ جاؤ حالات ہو گئے خراب امام علی مقام چلے گئے کیونکہ خط لکھا جا چکا سی اور میں واقعہ کربلا پیش آ گیا اگر آپ بھیج دے کسی صحابی نو وہ لکھ دے کہ آ جاؤ پھر ہوں دے حالات خراب تو یار ساڈا تے لوگوں نے جینا آرام کر دینا سی کہ دیکھو صحابی رسول نے علیہ باللہ خود بلوایا اور اہل بیت نبوت شہید ہو گئے امام علی مقام دی فراست تو قربان جائیے جنہاں نے اہل بیت نبوت دے فرد نو بھیج کے صحابہ کرام دے دامن نو قیامت تک تعلق تشریح تو محفوظ فرما دے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ 2 محرم الحرام نو میدان کربلا دے اندر پہنچے نے آپ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا کہ سرزمین دا کی نام ہے دسیا گیا کہ اس دا نام ارض ماری ہے پھر آپ نے پوچھا کہ جناب اس دا کوئی دوسرا نام دسیا گیا کہ سرزمین ارض کربلا بھی آکھیا جاندے ہیں آپ نے فرمایا اس زمین تے بڑا ہوگا اس جگہ تے اسی رکاں گے آپ دی ہمشیرہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سوال کردیاں نے کہ اس جگہ دے اوتے اس بے آب و گیا وادی دے اندر پڑاؤ کرن دا اس میدان دے اندر مقصد کی ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ جنگ نہروان تو واپسی دے موقع تے میں اپنے والد محترم مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہ الکریم تے نال آ رہا سی اس مقام تے پڑاؤ ہویا رات نو امام علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میں سیر تے تشریف لے کے گئے اور آپ نے فرمایا کہ بیٹا ذرا سنبھل کے رہنا تیری زندگی وچ ایک دفعہ پھر تینوں اس جگہ تے آنا نصیب ہوئے گا اور وہ دن تیری زندگی دے واسطے بڑے مشکل دن ہون گے انہاں دناں دے اندر صبر دا مظاہرہ کرنا اے بی بی زینب اے ہمشیرہ زینب تو فکر نہ کر آج یہ جگہ ویران ہے لیکن تیرا بھائی اس جگہ تے ایسے سجدے کرے گا کہ قیامت تک اس زمین تے سجدے ہوندے رہن گے اور میرا علی اکبر اس سرزمین تے ایسی اذان پڑے گا کہ قیامت تک اللہ اکبر دی صداواں گونجدیاں رہن گیاں امام علی مقام نے پڑاؤ فرمایا اور پھر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیوی حضرت شہر بانو حضرت بی بی شہر بانو ہونے کے جو ایران جدو فتح ہویا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے زمانہ اقدس دے اندر آپ مال غنیمت دے اندر آئیاں اے شہزادی جدو مال غنیمت دے اندر آئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دے اندر بڑے بڑے لوگوں نے مطالبہ کیتا کہ شہزادی سانو دیتی جائے آپ دے سکے بیٹے دا مطالبہ ایسی کہ شہزادی میں نو دے دیتی جائے اس نو میں اپنے نگاہ دے اندر لے کے آواں لیکن قربان جاواں صحابہ کرام اور بالخصوص خلفائے راشدین دی جڑی اہل بیت اطہار دے نال محبت ہے انہوں نے فرمایا شہزادیاں ہمیشہ شہزادیاں دے نکاح اندر ہویا کردیاں نے اس واسطے حضرت فاروق اعظم نے بی بی شہر بانو دا نکاح حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال پڑھایا اس مقام تے میدان کربلا دے اندر بی بی شہر بانو موجود نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اے شہر بانو تو
नाज़ो नेमदी ते नाज़ो नखरियां दी ते नेमतां दे अंदर ईरान दी शहजादी पलन वाली है। अगर चाहे मेरे ते मुश्किल वक्त है, मुसीबत का वक्त है, आजमाइश का वक्त है, चाहे मैं तेनों मदीने के अंदर वापस भेज दियाँ, अगर चाहे मैं तेनों मक्के अंदर भेज दियाँ, अगर चाहे तो मैं तेनों बाहिफाजत ईरान के अंदर भेज दियाँ, और मैं तेनों बखुशी बरज़ा और रग़बत भेज रहा वा, और क़यामत वाले दिन जन्नत के अंदर मैं तेनों अपने नाल रखांगा। मैं तेरे को कोई नाराज़गी नहीं कर रहा। लेकिन वो बीबी कहती है कि जनाब मुझे फ़ख्र नहीं है किसरा के घराने पर, मुझे तो नाज है आका आपके आस्ताने पर। वक्त इम्तिहान ये खुद वीरान कर दूंगी, नबी के दीन की खातिर बच्चे कुर्बान कर दूंगी। इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने सारे साथियों को जमा फरमाया। 10 मुहर्रम उल हराम दी रात को आपने फरमाया कि तुहाडे च कोई जाना चाहता हो बारज़ा और रग़बत जा सकता है। मैं अपनी खुशी दे नाल उसनू इजाजत दे रहा, मैं उस कोलों नाराज नहीं होवांगा, वो जा सकता है और क़यामत वाले दिन उसकी सिफारिश भी करांगा। कोई जाना चाहे जा सकता है। लेकिन दोस्तों इमाम अली मकाम के साथियों में एक साथी ने भी आप दे नालों जुदा होने की रजामंदी का मुजाहरा नहीं फरमाया। हजरत सईद बिन अब्दुल्ला कहने लगे, अगर मैनू यकीन होवे कि 70 दफा मैं कत्ल किया जावांगा और 70 दफा ही मेरा जनाब जिस्म कीमा कीमा कर दिता जाएगा, ऐ इमाम अली मकाम मैं फिर भी आप छोड़ के नहीं जावांगा। हजरत मुस्लिम बिन औसजा फरमान लगे, अगर जनाब आला मेरे कोल कोई तलवार कोई असला वगैरह ना होवे, मैं सिर्फ पत्थरों के नाल यजीदियों का मुकाबला करता करता आपकी जात तो कुर्बान हो जावांगा। हजरत ज़ुहैर बिन कैस कहने लगे, अगर मैनू 1000 बार भी आरे दे नाल चीर दिता जाए, ऐ इमाम अली मकाम मैं तुहाडा साथ छोड़ के नहीं जावांगा। रिवायत के अंदर आंदा है कि इमाम अली मकाम बार बार चराग उन्होंने बुझा देंदे ने, खैमे के अंदर हनेरा हो जाता है कि इस अंधेरे के अंदर अगर कोई जाना चाहे जा सकता है, अगर किसी को शर्म आती होवे आप बार बार चिराग बुझाते ने। हजरत हबीब इब्ने मुज़ाहिर जिन्हां दे बारे बाद रिवायत के अंदर एक सहाबी रसूल सन, हजरत हबीब इब्ने मुज़ाहिर बोले, ए हुसैन अगर तू 1000 बारी भी चिराग बुझावेगा असी तेनू छड़ के नहीं जावांगे, इस वास्ते कि क़यामत वाले दिन तेरे नाने नू केड़ा मुंह दिखावांगे। आप दा एक साथी भी आप छोड़ के आप को जुदा बोलो यार आप को जुदा नहीं होया। ये इमाम अली मकाम दी जानिसार साथी सन। और अहले अरब दे अंदर जंग दे 2 तरीके सन, एक तरीका सी जंगे मगलूबा, एक तरीका सी जंगे मुबारजत। जंगे मगलूबा का मतलब यह है कि एक फरीक दे अक्सर या कुछ अफराद मिल के दूसरे फरीक दे अक्सर या बाद अफराद पे हमला कर दें और इस तरह आपस के अंदर मगलूबा जंग होती। और दूसरा तरीका ऐसी जंगे मुबारजत, यानी एक फरीक का एक पहलवान एक सामने आंदा सिपाही और वो पुकारदा हल मैंने मुबारज है कोई मेरे मुकाबले में आने वाला, तो फिर दूसरी जमात जो उसके मुकाबले चाणा ला आंदा और इस तरह मुकाबला होता। मैदान करबला के अंदर जोहर के वक्त तो पहले 3 दफ़ा जंगे मगलूबा भी हुई। उसके अलावा बाकी सारा ये जंगे मुबारजत के तरीके के नाल ये वाक़या करबला पेश आया। और हैरान होवोगे सब तो पहले इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला अन्हु आप की तरफों मैदान करबला के अंदर जिहाद वास्ते उतरने वाली शख्सियत का नाम हजरत हुर रज़ी अल्लाह तआला अन्हु। ए नाम सुन के लोगों के चेहरे पे मुस्कुराहट आ गई, मिलकर बोलो सुभान अल्लाह। हजरत हुर किस तरह बारगाह रिसालत बारगाह हुसैनी के अंदर हाजिर हुए। एक नमाज पढ़ी सी इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु के पीछे, 1000 का दस्ता लेके रास्ता रोकने वास्ते पहुंच गए आप दे सामने। आपने फरमाया कि यार तू की कर रहा है, देख खत किने लिखे रहा है, देख 1000 खत लिखे है, 2000 खत लिखे है, 3000 खत लिखे है, देख सारा बक्सा खता ना भरे, खुद बुलाया तो असीं जा रहे हैं, साडा जुर्म की है, तू जो गिरफ्तार करना है साडा कोई जुर्म भी तो तेनों दस्या होएगा आर्डर देने वाले ने। कहने लगा जी असीं फौजी हाँ, तो फौजियां को बस तामील नाल मतलब होंदी है, अलबत्ता चूंकि मैं देख लिया कि तुसीं सच्चे हो इस वास्ते तुसीं जरा रास्ता बदल के चले जाओ, रास्ता बदल के चले जाओ। तो मैं कह दियांगा भाई मैनू फरीक नज़र आया सी, ग्रुप नज़र आया सी, गिरोह नज़र आया सी आले बैत का, लेकिन बाद नज़र तो ओझल हो गया, सानू पता नहीं चल सकिया। इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे कि मैं शेरे खुदा दा पुत्र हाँ, मौत को डर के नसण वालियां विचों नहीं, शेरे खुदा दा पुत्र हाँ, मेरी ये शान है कि मौत को डर। नमाज का टाइम हो गया, जब तू भी नमाज पढ़ते सानू भी नमाज पढ़ दे। और कहने लगा जी मैं यजीद दी फौज का जरनैल जरूर हाँ, पर इतना मैनू पता है भी नमाज साड़ी तुहाडे पिछे ही होनी है।
آپ نے فرمایا کہ عجیب لوگ ہو، تہاڈیاں تلواراں بھی ساڈے خلاف نکلدیاں نے تو تہاڈیاں نمازاں بھی ساڈے پیچھے ہی ہوندیاں نے۔ ایک نماز حضرت ہور نے پڑھی امام علی مقام دے پیچھے، بس اس ایک نماز نے حضرت ہور رباہی دی کایا پلٹ دیتی۔ آپ دی بارگاہ حاضر ہو گیا معافی دا طلبگار ہو کے کہ معذرت پیش کی تھی کہ میں جو معاملات کیتے آپ نے ستایا، آپ دے سامنے آیا، میں نو معاف فرماؤ۔ آپ نے فرمایا میں قاتل نو شربت پلان والے دا پتر آ، نہیں بولے تسی، میں پتھر مارن والے نو دعاواں دین والے دا پتر آ، نواسا ماں، اس واسطے تینوں معاف کرتا اور قیامت تک جڑے لوگ میرے دربار وچ آن گے پہلے تینوں سلام پیش کر کے آن گے۔ لیکن ایک بات پھر سوچ لے، جس طرفوں آ رہے ہیں ادھر پانی ہے، اس پاسے پیاس ہے، ادھر تینوں دولت ملے گی، لال و جواہرات ملیں گے، عہدے مناصب ملیں گی، حکومت ملے گی، ادھر تینوں وہ نہیں ملے گا۔ اس نے کہا یہ بات ٹھیک ہے، پر اتنا مینوں بھی پتہ ہے کہ میں جھوٹ والوں کو چھوڑ کے سچ والوں کے پاس آ رہا ہوں، میں باطل والوں کو چھوڑ کے حق والوں کے پاس آ رہا ہوں، میں اندھیرے والوں کو چھوڑ کے نور والوں کے پاس آ رہا ہوں۔ بول دے آؤ یار نال سبحان اللہ۔ میں دوزخ والوں کو چھوڑ کے جنت کے سرداروں کے پاس آ رہا ہوں، میں یزید والوں کو چھوڑ کے مصطفیٰ والوں کے پاس آ رہا ہوں، میں شیطان والوں کو چھوڑ کے رب رحمان والوں کے پاس آ رہا ہوں۔ جدوں ہور نے اجازت لئی، پہلے نمبر تے ہور نکلے میدان دے اندر، پوری یزیدی فوج کا مرال ڈاؤن ہو گیا کہ جناب ساڈا ہی جرنیل جس دے حکم دے مطابق ہن تک چل رہے سی، ساڈا جرنیل ساڈے خلاف آ گیا، فوج کا مرال ڈاؤن ہو گیا کہ یار کیسا معاملہ ہے۔ فوج چوں آوازاں آن لگیاں، اوے ہور تینوں ڈر نہیں لگتا، یزید تیرے نال ناراض ہو جائے گا، اس تک خبر پہنچے گی، تیری سلاری ختم ہو جائے گی۔ حضرت ہور کہنے لگے یزید ہوندا ہے ناراض تے 1000 واری پہ ہوئے، حسین دا نانا تے راضی ہو جائے گا، اور سلاری سپہ سلاری جرنیلی کہنے لگے 1000 باری جاندی ہے تے جاوے اہل بیت دی غلامی دا دعوت تے ہاتھ وچ نہ جاوے۔ انہوں نے کہا ہور تو نمک حرامی کر رہے ہیں، ہن تک تنخواہ تو یزید کو لیاں نے تے ہن پاسے حسین دے چلا گیا۔ حضرت ہور فرمان لگے ساری دنیا حسین دے نانے دا صدقہ کھاندی ہے، نمک حرامی تے تسی کر رہے ہو کہ حسین دے نانے دا صدقہ کھا کے حسین دے خلاف بھی نکل آئے، یہ تہاڈی نمک حرامی ہے۔ حل میں مبارزن ہے کسے مائی دلال جرت میرے مقابلے اندر آوے۔ حضرت ہور نے آواز لگائی، بہت بڑا پہلوان ایسی صفوان اس کا نام ہے، میدان اندر نکلیا، بڑے تکبر دے نال اتراندا ہویا۔ اس نے کہا ہور تو اچھا نہیں کیتا، اسی تیرے مطابق ہو کے آئے ساں تو حسین وال چلا گیا۔ حضرت ہور فرمان لگے حسین دے دروازے ہن کیڑا بند ہو گئے، تہاڈے واسطے بھی کھلے نے، تسی بھی آنا چاہو ست بسم اللہ، حسین دے دروازے کھلے نے۔ وہ کہنے لگا ساڈے کولوں غداری نہیں ہو سکتی، فرمایا تہاڈے کولوں یزید نال نہیں ہو سکتی غداری، ساڈے کولوں محمد مصطفیٰ نال غداری۔ اتنی گل آپ جدوں آپ نے کیتی نا تے نیزہ اس وقت آپ نے سیدھا کیتا، فرمایا اس تو بڑا غدار کون ہے جیڑا اہل بیت نبوت دا غدار ہے۔ انج آپ دا نیزہ سیدھا کرنا سی کہ اس نے سپیڈ لگائی اور آپ نے پچھوں نعرہ لگایا، فرمایا کیا ہے تو اور کیا ہے تیرا امیر شام، بھلا کبھی بادشاہ بھی کرتے ہیں بیعت غلام۔ سمجھ آندی نے بول پہلے سبحان اللہ۔ اور کیا ہے تو اور کیا تیرا امیر شام، بھلا کبھی بادشاہ بھی کرتے ہیں بیعت غلام، اور تو بھی نمک حرام وہ بھی نمک حرام، او کجا یزید کجا امام۔ او باندراں نال کھیڈن والے دا مقابلہ 14 طبق دے رسول دے موڑے تے کھیڈن والے نال کردے۔ پھر جدو ابن سعد نے اس نے لالچ دیتا، اس نے کہا تینوں عہدہ ملے گا جیسا ہور دا عہدہ سی اتنا بڑا تینوں بھی عہدہ دیاں گا، مقابلہ کر۔ انعام دی لالچ اندر آ کے صفوان مقابلے چایا، لیکن آخر حضرت ہور یزید نے ایویں تے نہیں سی جرنیل بنایا نا، کچھ ویکھ کے بنایا سی نا، تے ہن تے امام حسین دا غلام بن گیا سی، ہن تے شیراں دی کچھار وچ آ گیا سی۔ حضرت ہور نے نیزے نال پٹک کے تھلے سٹیا، 5 ٹکڑے ہوئے صفوان دے جو بہت بڑا بہادر بنیا پھردا سی، اور پھر جو بھی حضرت ہور دے مقابلے چ آیا بچ کے باقی۔ اسی روڑ دوڑ والا ذکر نہیں کرتے، اسی پٹن والا ذکر نہیں کرتے، اسی کربلا دے کاریاں دا ذکر کرتے ہیں،
شہدائے کربلا دا ذکر کردے ہاں، رفقائے کربلا دا ذکر کردے ہاں۔ بابا جی خادم حسین فرماندے نے اسی انج کربلا سنانے آ کے بڈھے بھی جوان ہو جایا کرتے ہیں۔ ایک ہی گل ہوئی کہ بندہ انج کر کے شہیداں دا ذکر سنائے کہ بندے تمنا کوشش کرن کہ یا اللہ شہادت دی موت نہ ہی دئی، ایسی شہادت کا تذکرہ کیتا جائے کہ لوگاں دے دلاں دے اندر شہادت دی طرف پیدا ہو جائے۔ حضرت عمر نے پٹک پٹک کے زمین تے سٹیا ہے، اور میں پوری ذمہ داری نال تاریخ اسلام میرے کول موجود ہے، اے تاریخ الخلفاء موجود ہے، اے باقی کتابیں موجود ہیں، پوری ذمہ داری نال عرض کر رہے ہیں میدان کربلا دے اندر جتنے بھی امام علی مقام دی طرفوں مجاہدین لڑن واسطے میدان کربلا دے اندر اترے نے، ایک مجاہد نو بھی آمنے سامنے آ کے شہید نہیں کیتا گیا۔ پوری ذمہ داری نال پوری گارنٹی نال بات کر رہے ہیں، ایک مجاہد نو بھی ہے نہیں کہ سامنے آ کے اس نو شہید کر دیتا گیا ہوئے، یا تے پشت نو یا دھوکے دے نال یا سارے نے یکبارگی حملہ کیتا یا پورے دے پورے دستے نے حملہ کیتا، ایسا تے ہویا، لیکن انج نہیں ہو سکیا کہ اہل بیت نبوت دے نکے جے فرد نال بھی ہوئے کہ جناب اس نو آمنے سامنے آ کے دو بدو آ کے اس دا مقابلہ کیتا گیا ہوئے، اس واسطے کہ اہل بیت نبوت دا خاندان وہ ہے کہ اس خاندان کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حضرت حر جدو سارے نے پھر یکبارگی حملہ کیتا، آپ زخماں دے نال نڈھال ہو گئے، آ کے امام علی مقام امام حسین دے قدمہ چ گرے اور اپنی جان جانے اپنی قیامت تک جب بھی ذکر ہوگا حقیقت کے پرستاروں میں تو نام حر آئے گا دنیا کے معماروں میں، آپ نے سلام پیش کیتا جائے گا قیامت تک۔ اور ایک بات اگر خیر کے سن سکو تو میں کر دیاں، حر آوے امام حسین دے قدمہ وچ تے ہو جائے جنتی، حر آ جائے امام علی مقام دے قدمہ وچ این چند منٹاں دے اندر، کیونکہ 6-7 گھنٹیاں دے اندر پورا واقعہ کربلا ہو گیا، 10 محرم دی صبح تو لے کے زور وقت تک 6 گھنٹیاں دے اندر جو ظلم و ستم دی داستان ہے وہ ایک الگ داستان ہے۔ میں عرض کر رہا کہ حر دی کایا پلٹے، حر آ جائے نواسے رسول دے قدمہ وچ تے ہو جائے جنتی، پھر بات تو راواں حر دی پلٹے کایا آ جائے نواسے رسول دے قدمہ وچ تے ہو جائے جنتی، تے جڑے صدیق اکبر اور فاروق اعظم نو 14 صدیاں تو میرے آقا سینے نے لا کے ستے نے، انہاں دا مقام تے عزت کی اگر حر امام علی مقام نواسے رسول دے قدمے جا کے جنتی بن سکتا ہے تو جنہاں نے میرے آقا نے اپنے سینے نے لا کے لٹایا انہاں دا عالم کی ہوئے۔ صحابی نبی جنتی جنتی اس کو جواز ہو لگ دو، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی جنتی۔ حضرت حر دی قربانی دے بعد میں تذکرہ کرنا چاہوں گا اور خراج تحسین پیش کرنا چاہوں گا حضرت وہب بن عبداللہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی ذات والا صفات نو ایسا کڑیل نوجوان ہے، 15 یا 17 دن شادی نو ہوئے نے، ماں کہندی ہے کہ بیٹا اہل بیت نبوت اور میری فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جگر دے پاریاں دے اوتے بڑا مشکل وقت آ گیا، کل قیامت والے دن میں کی منہ دکھاواں گی کہ میں اپنے بیٹے نو سینے دے نال لا کے بیٹھی رہی، جب کہ اہل بیت نبوت دے خانوادے دے اوتے جناب ایسا عالم گزر گیا اور ایسی مشکل وقت آ گیا اور ایسا آزمائش دا وقت آ گیا، بیٹا تو جا اور امام علی مقام دی بارگاہ دے اندر جا کے آپ کو اجازت طلب کر، اگر تینوں میدان کربلا اندر جان دی اجازت مل جائے۔ بیٹے نے کہا اما ٹھیک ہے، بیٹے نے ہمیں بھر لی، کہنے لگا میں اپنی 9 بیاتی دلہن کو